حضرت ابراہیم علیہ السلام جتنی رب شان ودھیں دے اتنی وڈے امتحان بھی دے دے آپ دی زندگی پوری دی پوری ازمائش نل بھری ہوئی ہے اجان جائے کہیں تے ازمائشاں پہلے شروع تھی گن مسلمانو رب قادر کریم رحمان رحیم جہان دے وچ جن کو بادشاہ بناوے جن کو گدا چا بناوے لیکن خوش قسمت تو ہے جنہیں کو رب شاہی تاج پوین دے وال رب دے اگو سر چا جھکیں دے سبحان ربی العالی والے نارے مرین دے رب دی مخلوق نالی خلق نال نبھین دے رب انہیں کو زیادہ درجے عظیم دے دے لیکن بدبخت ہے جنہیں کو رب شاہی تا دیوئیے بجائے سجدے کرن دے انہیں گردن چا اکڑائیے آنکھیں نے اساں خدا ہے سے بیا خدا کہنی لیکن جڑا انہیں گردن کو اکڑایا رب نتیجہ بھی انہیں کو دکھایا مسلمانو بدبخت بادشاہیں وچوں ایک نمرود جن کو رب شاہی تاج پوایا لیکن ول خدا ہو ونڈا اعلان سنایا آدھا میں خدا بیا کوئی خدا کہنی لیکن جتنی گردن کو اکڑایا رب خواب دے وچ ایک تارا دکھایا جیڑا مشرق مغرب وچ نور کھندایا سویرے کو نجومی کو سڑوایا آدھے وہ نجومیو میں خواب ڈٹھم دسو کیا ہی دی تعبیرے وہ ظالمہ آدھا تاہیں جو میں خدا ہاں تے اے مخلوق ہے تے والمخلوق کنو بیٹھا پوچھ دی جو میرے نال کیا تھی مانا لائے لیکن ایک کوڑا جو ہے میرا سچا خدا تا اول کو بھی جان دے آخر کو بھی جان دے ظاہر کو بھی جان دے باطن کو بھی جان دے آدھے دسوے نجومیو کیا تھی مانا لے میرے نال او جیڑا کو جونے دا ہوندہ حساب انہیں آکے سیاں کالی میں ہے ایک بچہ جامن والا ہے جیڑا تیری شاہی کو مٹامن والا لائے اجاؤ جہان تے آیا کائنی ابے دی پٹھ کنو اماں دے پیٹ چ آیا کائنی لیکن رب ہوندا شان اساں کنو لکایا کائنی ہوں کے دسو میں کوں ابے دی پٹھ کنو اماں دے پیٹ چ آگے انہیں کہ سونا حالی کہنی آیا آنکھیں والفکر کہنی شاہی میری نوز باللہ خداوی مایا دیلان پیا کرندہ او میرے سپاہیو او فوجیو ونیو جتنی عورتیں انہیں کو آنج نکھیر گھنو جتنی مردن آنج نکھیر گھنو اون ظالم سوچے جڑا مرد عورت دے نیرے آمنا کائنی او بچہ جامنا کائنی لیکن او بدبخت کو پتہ کائنا میرا رب بے نیازے او تا سیدہ پاک بی بی مریم کو بغیر گھر والے دے عیسیٰ نبی پیا دے دے فرمائنے جتنی انتظام کرایا رب ہوں رات ابراہیم سے کو اماں دے پیٹ چاپو جایا سویرے کو نجومیاں انتے سارے پریشان وہ میرا انتظام نٹھے وے انہیں آنکھے وہ رول مرے کیا انتظام کیتی اے دیکھ کتاباں آج راتوں بچے دا نور اماں دے پیٹ چ داخل تھی گئے آدھے اچھا جانی کوئی فکر کہنی اعلان کرا دیتس جتنی بچے ہیں سارے دے وچ دیکھو جیڑے بچے ہو من قتل کر چھوڑو
جیڑیاں مایاں حاملہ ہن اعلان کر دیتوس جے دھیری جامن تا پلے جو جے پتر ہوون ول گردن اڑا چھڑے جو مسلمانو اون کئی ہزار بچہ کو ہوایا لیکن دل وچ ارادہ بنایا آدھے جیڑا کچھ کریں دا پیاں میں کامیاب ہو ساں میں فتح یاب ہو ساں جڑا بچے کو جامن نہ دے ساں اپنی شاہی مٹا من نہ دے ساں ربا دے ظالمہ اللہ جتنی زور لگ دی ابراہیم تک تے کو آمن نہ دے ساں پاک نبی کو تائیں پلید دے ہاتھ لامن نہ دے ساں فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے مسلمانوں ایویں فرعونی تا انتظام دکھایا اویں خدائی دا دعویٰ علایا رب کوئی نتیجہ دکھایا نجومی ہوں کو بھی دسایا فرعون ظالم 70,000 بچہ کو ہوایا لیکن رب دی قدرت تو صدقے ونیا رب ہوں موسیٰ کلیم کو فرعون دے گھر پلوایا حضرت موسیٰ ان دی شاہی کو مٹایا بنی اسرائیل علی قوم دے دی رہی اللہ فرعون کو دریا دے وچ غرق کرایا فرمائنے ایویں بڑا زور لایا لیکن کاکھ بنانے چنا آیا جڑا ابراہیم سینی اممہ کو خبر پئیے میرے اندر بچہ آگے پاک بی بی ازمائش وچ آگئیے ہن کیویں کرے ساں جے بال جایا تے مار گھتیوں نے ول میں کیویں نبھے ساں اللہ فرمے دے مجھے نہ تھی میرے خلیل دی اممہ انتظام ساں کرے سوں لکھ زور لاویں دشمن نیڑے تیرے سامانی نہ دے سوں فرمائنے رب جا انتظام فرمایا جائیں ویلے بچہ عورت دے پیٹ چھوے پیٹ وڈا تھی ویندے لیکن بی بی دا پیٹ نہیں ودھیا فرمائنے جڑا جامن دی گھڑی آئیے رب دے طرفوں اشارہ ملیے ابراہیم دی اممہ گھر کو چھوڑ ون جنگل دے رخ جوڑ ون بی بی رو گھر چھوڑے دیے جنگل دے وچ ون غور دے وچ بچہ ون جانے دیے مسلمانوں بال تونے کو جھاوی ہوئے اما دیے میرے اکھیں دا تارا ہے تے جائندہ بچہ نبییں دا پیو ہوئے میرے محمد دا دادا ہوئے جائندی پیشانی سرکار دا نوروں سے او بھی سونا پیارا ہو سے یا کہ نہ ہو سے فرمائنے جڑا اممہ ڈٹھے نور کو وال روتے دھاں پی دیں دیے رب غفور کو آج یہ میرا ربا اے جے سونے بچے دیں دی 9 مہینے میری کنو بار چویں دی کیڑا قصور جو سزائیں پیا دیں دی بچے میری دے سامیں پیا کو ہوئیں دی مسلمانوں بی بی کو خوف تے اگر دیر تھی گئی متا دشمنا ونین میرے بچے کو کوہ دے من بی بی کپڑے وچ ولٹے دیے غور دے وچ رکھ وڈا پتھر چے دیے غور دا منہ بند کریں دیے آج یہ ربا منت لامی میرے بچے دی حفاظت خود آپ فرماؤ تے مسلمانوں